بھارت واقعی اک جمہوری ملک اے، سیکولر ملک اے، اقلیت دوست ریاست اے، یا فیر ایہہ سارا کجھ صرف اور صرف تقریراں وچ، اشتہارات دے وچ، سفارتی دعویاں تک محدود اے؟ بھارت دے شمال مشرق دے وچ رہن والی مسیحی برادری کوئی نئی اقلیت نہیں ہیگی۔ ایہہ اوہ لوک نیں جیہڑے عرصے توں اس سرزمین دے اتے آباد، لیکن اج اوہی لوک اپنی عبادت، شناخت اور جان دے تحفظ دے خوف دے وچ زندگی گزاردے پئے کہ بھارت دے وچ مسیحی برادری دے خلاف نفرت انگیز واقعات جیہڑے نیں اوہ مسلسل ودھے نیں، گھٹ نہیں ہوئے۔ اصل مسئلہ ایہہ ہے کہ بھارت دے اندر اک توں بعد اک اقلیتی گروہ خود نوں غیر محفوظ کیوں محسوس کردا پیا؟ اور جدوں ریاست اپنے شہریاں نوں اعتماد نہ دیوے نا، تے فیر اس طرح دے جیہڑے علامتی نقشے آ نا، اوہ بن جاندے آ اور فیر اوہناں نوں عملی جامہ وی اپنے آپ پے جاندا ہے کہ اگر بھارت واقعی سیکولر ہیگا ہے، تے فیر کرسمس ڈے they اتے عبادت نوں کیوں متنازعہ بنایا گیا؟ اور اگر بھارت واقعی مضبوط ہے، تے فیر سکھ فار جسٹس ورگیاں تنظیماں، سیاسی مہمات توں، اوہناں توں فیر اینا خوفزدہ کیوں نظر آندا ہے؟ شاید اس واسطے کہ مسئلہ جیہڑا ہیگا نا، اوہ نقشے دا نہیں ہے، مسئلہ سچ دا ہے۔ اور سچ ایہہ ہے کہ اج بھارت اپنی اقلیتاں واسطے اوہ محفوظ جگہ نہیں رہیا جیہدا اوہ دعویٰ کردا ہے کہ ایتھے سارے محفوظ نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دیکھن والیو، ست سری اکال۔ تے تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اج دی جیہڑی خبر ہے نا، اوہ کسے نقشے توں شروع ہو کے نا اک سوال دے اتے ختم ہوندی ہے۔ ہن تسی پچھو گے کہ اوہ کداں؟ اوہدے واسطے آپاں کردے ہاں ولاگ شروع۔ یعنی جیہڑی خبر ہے، اوہ کسے نقشے توں شروع ہو کے اک سوال دے اتے ختم ہوندی ہے۔ اور اوہ سوال کی ہے کہ بھارت واقعی اک جمہوری ملک ہے، سیکولر ملک ہے، اقلیت دوست ریاست ہے، یا فیر ایہہ سارا کجھ صرف اور صرف تقریراں وچ، اشتہارات دے وچ، سفارتی دعویاں تک محدود ہے؟ سکھ فار جسٹس دی طرفوں پیش کیتی جان والی ایہہ جیہڑی تجویز ہے، ٹرمپ لینڈ، ٹرمپ لینڈ، بظاہر اک علامتی سیاسی مہم ہے، لیکن ایہدے پچھے زمینی حقائق نیں، جنہاں توں مودی سرکار جیہڑی ہے نا، اوہ برساں توں نظراں چراندی پھردی ہے۔ بھارت دے شمال مشرق دے وچ رہن والی مسیحی برادری کوئی نئی اقلیت نہیں ہیگی۔ ایہہ اوہ لوک نیں جیہڑے عرصے توں اس سرزمین دے اتے آباد نیں، لیکن اج اوہی لوک اپنی عبادت، شناخت اور جان دے تحفظ دے خوف دے وچ زندگی گزاردے پئے۔ ایہہ گل محض اک دعویٰ نہیں ہیگی، بلکہ مختلف انسانی حقوق دیاں تنظیماں اور آزاد میڈیا رپورٹس دے وچ بارہا سامنے آئیاں نیں کہ بھارت دے وچ مسیحی برادری دے خلاف نفرت انگیز واقعات جیہڑے نیں اوہ مسلسل ودھے نیں، گھٹ نہیں ہوئے، خاص طور تے بی جے پی دے اقتدار دے وچ آن توں بعد۔ اور اگر کوئی ایہہ سمجھدا ہے کہ ایہہ سارا مبالغہ جیہڑا نا اوہ صرف اور صرف ایویں خواہ مخواہ دے وچ کریئیٹ کیتا گیا ہے، نہیں، ایداں نہیں ہیگا۔ تسی 25 دسمبر 2025 یعنی کرسمس ڈے نوں کی ہویا، ساریاں نوں پتہ ہے۔ جدوں دنیا بھر دے وچ مسیحی برادری جیہڑی نا خوشی مناؤندی پئی سی، بھارت دے مختلف حصیاں دے وچ ایہہ خبراں آئیاں کہ کرسمس تقریبات دے وچ جیہڑا نا اوہ خلل پیدا کیتا گیا، گرجا گھراں دے باہر ہجوم اکٹھا ہو گیا، عبادت گاہاں دے وچ جا کے زبردستی مذہب تبدیل کرن دی گل بات ہوئی، بہت سارے لوکاں نوں ہراساں کیتا گیا۔ اور ایہہ سارا کجھ کسے غیر ریاستی خلا دے وچ نہیں ہویا، بلکہ اک باقاعدہ ریاستی نظام دے اندر پولیس اور انتظامیہ دی موجودگی دے وچ ہویا ہے۔ اور ایہی اوہ نقطہ ہے جیہدے وچ بھارت دے دعوے کافی کمزور ہو جاندے ہے۔ کوئی اک ویڈیو نہیں ہیگی، درجنوں بے شمار ویڈیوز پئیاں نیں۔ ایکس اکاؤنٹ جیہڑا ہے اوہ بھریا پیا ہے انتہائی ویڈیوز، جیہڑا کہ جو حال مسیحی برادری دے نال 25 دسمبر نوں ہویا۔ اور ایہہ واقعات جیہڑے نیں اوہ کسے اک ریاست تک نہیں ہیگے، چھتیس گڑھ، اتر پردیش، مدھیہ پردیش، شمال مشرقی ریاستاں تک ایہہ پیٹرن نظر آیا۔ اینٹی کنورژن قوانین دا استعمال، مسیحی عبادت گاہ نوں شک دی نگاہ نال دیکھنا، ہجوم دے دباؤ نوں ریاستی خاموشی دی طاقت نال جیہڑا نا اوہ ملاؤنا۔ سوال ایہہ نہیں کہ قانون موجود ہیگا یا نہیں، سوال ایہہ وی ہے کہ قانون کیہدے واسطے فیر حرکت چ آندا ہے اور کیہدے واسطے اکھاں بند کر لیندا ہے۔ اچھا، اسی پس منظر دے وچ سکھ فار جسٹس دی ایہہ جیہڑی علامتی سیاسی مہم جیہڑی ہے نا، اوہ سامنے آئی ہے۔ ٹرمپ لینڈ کوئی عملی ریاستی منصوبہ نہیں ہے، بلکہ ایہہ بھارت دے اندر مذہبی اقلیتاں دے نال جیہڑا نا اوہ جیہڑا سلوک ہو رہیا ہے، اوہدے خلاف اک سفارتی تے سیاسی آئینہ ہے۔ ایہہ مہم دراصل اک پیغام ہے کہ اگر بھارت اپنے شہریاں نوں مذہبی آزادی نہیں دے سکدا، تے فیر عالمی سطح دے اتے اوہدے جیہڑے اخلاقیات دے جیہڑے دعوے نیں نا، اوہ کس بنیاد دے اتے کھڑوتے نیں؟ پہلے تاں صرف خالصتان سی، ہن ایہہ ٹرمپ لینڈ وی ہے۔ اور دلچسپ گل ایہی ہے کہ بھارت جس خالصتان ریفرنڈم نوں محض اک غیر سنجیدہ مہم کہندا سی، اج اسی بیانیے دے نال اوہ مسیحی برادری دے حق واسطے جڑدی جا رہی ہے۔ سکھ ہون یا مسیح ہون، شمال مشرق ہووے یا پنجاب ہووے، ریاستی ردعمل اک ورگا ہے۔ اختلاف نوں کچلنا، شناخت نوں خطرہ قرار دینا اور عالمی آوازاں نوں سازش کہہ کے مسترد کر دینا۔ ایہی اوہ مقام ہے جتھے بھارت دی سب توں وڈی کمزوری سامنے آندی ہے۔ اوہ ملک جیہڑا اپنے آپ نوں دنیا دی بہت وڈی جمہوریت کہندا ہے، اوہ اج اپنی ہی اقلیتاں واسطے اک سوالیہ نشان بن گیا۔ اور اوہناں نوں اگر پچھیے تے بڑا جی کہندے نیں، برا مندے نیں کہ نہیں نہیں، ایسا تاں کجھ وی نہیں ہے۔ کیونکہ مضبوط ریاستاں سوالاں توں ڈردیاں نہیں ہیگیاں، کمزور ریاستاں ڈردیاں۔ اور بھارت اج ایہناں سوالاں توں ڈردا دکھائی دیندا ہے۔ میں حیران ہاں ویسے کہ کرسمس ڈے they اتے مسیحی برادری نال جو سلوک ہویا، میں اوہدی مذمت کردی ہاں۔ اور ویسے وی چاہے اوہ کرسمس ڈے تے ہون والے واقعات ہون یا خالصتان ریفرنڈم، ایہہ جیہڑا ہن ٹرمپ لینڈ ورگیاں جیہڑیاں علامتی مہم نیں نا، ایہہ علامتی مہم ہے، ایہدے ورگیاں پتہ نہیں ہور کنیاں علامتی مہم جیہڑیاں بن کے سامنے آن گیاں۔ اصل مسئلہ ایہہ وی نہیں ہیگا کہ ٹرمپ لینڈ بنے گا یا نہیں۔ اصل مسئلہ ایہہ ہے کہ بھارت دے اندر اک توں بعد اک اقلیتی گروہ خود نوں غیر محفوظ کیوں محسوس کردا پیا؟ اور جدوں ریاست اپنے شہریاں نوں اعتماد نہ دیوے نا، تے فیر اس طرح دے جیہڑے علامتی نقشے آ نا، اوہ بن جاندے آ اور فیر اوہناں نوں عملی جامہ وی اپنے آپ پے جاندا ہے۔ ایہہ جیہڑا میرا وی لاگ ہے، ایہہ کسے جیہڑا نا اوہ نویں ریاست دا اعلان نہیں ہیگا۔ ایہہ بھارت نوں کوئی توڑن دی کوئی سازش نہیں ہیگی، بلکہ اک سدھا سدھا سوال ہے کہ اگر بھارت واقعی سیکولر ہیگا ہے، تے فیر کرسمس ڈے they اتے عبادت نوں کیوں متنازعہ بنایا گیا؟ اگر بھارت واقعی جمہوری ہے، تے فیر اقلیتاں دی جیہڑی آواز ہے، اوہنوں ریاستی خطرہ کیوں سمجھدا ہے؟ اور اگر بھارت واقعی مضبوط ہے، تے فیر سکھ فار جسٹس ورگیاں تنظیماں سیاسی مہمات توں، جیہڑیاں تنظیماں نیں، اوہناں دے جیہڑے سیاسی مہمات نیں، اوہناں توں فیر اینا خوفزدہ کیوں نظر آندا ہے؟ شاید اس واسطے کہ مسئلہ جیہڑا ہیگا نا، اوہ نقشے دا نہیں ہے، مسئلہ سچ دا ہے۔ اور سچ ایہہ ہے کہ اج بھارت اپنی اقلیتاں واسطے اوہ محفوظ جگہ نہیں رہیا جیہدا اوہ دعویٰ کردا ہے کہ ایتھے سارے محفوظ نیں۔ اک توں بعد اک جیہڑی ہے نا، اوہ سیاسی مہم جیہڑی ہے، اوہ نکلدی ہوئی نظر آ رہی ہے۔ میں اس چیز دی بھرپور مذمت کردی ہاں بحیثیت پاکستانی کہ اوہناں دا جیہڑا کرسمس ڈے ہے، اوہدے اتے مسیحی برادری نال جو سلوک اور جو رویہ کیتا گیا اور اس توں بعد جس طرح دے بیانات جاری کیتے گئے، جس طرح دی زبان استعمال کیتی گئی، میرے خیال چ تاں اس توں بعد تاں فیر ایہی لگدا ہے کہ بھارت دے وچ صرف اور صرف ہندو راج ہے۔ بھارت دے وچ ہور کوئی مذہب جیہڑا نا، اوہ پنپ نہیں سکدا۔ نہ اوتھے سکھاں دی کوئی جگہ ہیگی ہے، نہ اوتھے مسلماناں دی کوئی جگہ ہیگی ہے، نہ اوتھے بنگالیاں دی کوئی جگہ ہیگی ہے، نہ اوتھے مسیحی برادری دی کوئی جگہ ہیگی ہے۔ جنیاں وی اقلیتاں جیہڑیاں نیں نا، اوہ بھارت دے وچ ہیگیاں نیں، کسے دا وی مینوں وجود اگے نظر نہیں آندا پیا۔ بی جے پی سرکار، آر ایس ایس جیہڑی اک غنڈہ تنظیم ہے، ایہناں دے اپنے ہی جیہڑا نا ایہناں نے چکیا ہویا بیڑا کہ جی ملک سدھارنا ہے اسیں۔ پھڑ پھڑ کے بندیاں کول پچھدے آ کہ جی ایہنوں ہندی آندی ہے کہ نہیں آندی؟ اگر ایہنوں ہندی آندی ہے تے ایہنوں جان دیو، اگر ایہنوں ہندی نہیں آندی تے ایہنوں ٹھوک دیو۔ ایہہ نظریہ بن چکیا ہے بھارت دے وچ۔ یعنی ہندی، ہندی، ہندی۔ ہندو ہی مذہب ہونا چاہیدا ہے، ہندی زبان ہونی چاہیدی ہے، ہندو ہی لباس ہونا چاہیدا ہے۔ مطلب ہر چیز اگر ہندو ہی ہو جائے گی تاں فیر ہندوستان دے وچ باقی ہور کوئی اقلیت رہ نہیں سکدی۔ اور ایہی وجہ ہے کہ بھارت جیہڑا ایہنے سلوک اقلیت دے نال کیتا ہے نا، ایہہ اقلیتی برادری دے نال سلوک کرن دی وجہ توں ہی پوری دنیا دے وچ بھارت دی توئے توئے ہوندی پئی ہے۔ اگر ایہہ اپنی اقلیتاں نوں نال لے کے چلدا، اوہناں نال اک چنگا سلوک کردا، تے شاید اج بھارت دی جیہڑی ذلت نوں سمیٹنی پیندی پئی ہے، ایہہ نہ سمیٹنی پیندی۔ اور دوسرا، پاکستان دے خلاف جیہڑا پروپیگنڈا ہے، اوہ نہ کردا، تے شاید ایہہ 2025 ایہدے واسطے چنگا ہوندا۔ ہر طرح دی سازش کر کے ویکھ لئی، لیکن کامیابی کسے صورت ہتھ نہیں آ رہی۔ اور اگے اگے ویکھو، اگے ہور بہت کجھ ہونا ہے، کیونکہ اک نواں کٹا تاں کھل گیا ہے۔ کٹا کیہڑا کھلیا جناب؟ بنگلہ دیش دا تے انڈیا دا۔ 2026 دے وچ مینوں لگدا ہے کہ مزید ایہدی درگت بنے گی۔ لگدا نہیں، بلکہ 100% یقین ہے کہ ایہدی درگت بنے گی۔ اک وی لاگ جیہڑا کہ 2025 ہے، ایہہ بھارت واسطے کداں دا رہیا ہے، ایہدے اتے گل بات کراں گے، لیکن اگلے وی لاگ دے وچ۔ اودوں لئی اللہ نگہبان۔